صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. مل کر پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. نبی
ماشاءاللہ بہت ہی خوبصورت انداز میں اپنی حاضری پیش فرما رہے تھے ثنا خان مصطفیٰ محترم جناب محمد حمزہ صاحب۔ اب میں آپ کے اور علامہ صاحب کے درمیان ذرا برابر بھی حائل نہیں ہونا چاہتا، آپ کے نعروں کی گونج میں آپ کی خدمت میں گزارش کرتا ہوں، آپ نعرہ تکبیر پر ایک ہاتھ بلند کر کے، نعرہ رسالت پر دونوں ہاتھ بلند کر کے اپنے جاگنے کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن میلاد مصطفیٰ، جشن میلاد مصطفیٰ، علماء اہل سنت، مسلک اہل سنت، لبیک، بڑا آواز بلند، لبیک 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 یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما بنعمة ربك فحدث صدق اللہ مولانا العظیم۔ درود پاک بآواز بلند، الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ، قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا سیدی یا رسول اللہ۔ نہایت ہی قابل صد احترام علماء کرام، ثنا خانان شیریں لسان، حاضرین و سامعین، بزرگوں، عزیز ساتھیوں، قابل قدر مائیوں اور بہنوں، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت دا احسان عظیم ہے کہ جس خالق و مالک نے مینوں اور آپ نوں اج دی اس عظیم الشان رحمتاں برکتاں والی محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اندر حاضری دی توفیق عطا فرمائی۔ خطیب اسلام حضرت علامہ حافظ محمد عرفان صاحب نے اور حضرت علامہ مولانا حافظ نذیر احمد بندیالوی صاحب نے بڑی محبت دے نال اس خواہش کا اظہار فرمایا کہ ہتار والا شمالی دے غیور سنی مسلمان اپنے آقا دی آمد تے حضور دی جلوہ گری تے اپنے اللہ دا شکر ادا کرنے واسطے ایک محفل منانا چاہندے نے کہ جدے وچ حضور دی عظمت دا ذکر بھی ہو جائے اور حضور دا پیغام حضور دی امت تک پہنچایا جا سکے۔ میں نے وعدہ کیتا میرے مالک دا شکر ہے کہ اس نے مینوں وعدہ مطابق حاضری دی توفیق عطا فرمائی۔ علماء کرام کثرت دے نال تشریف فرمانے، حضرت علامہ حافظ محمد ذوالفقار صاحب، علامہ حافظ غنی احمد صاحب، استاد سکندر صاحب اور عزت مآب جناب نمبردار محمد عمران صاحب، دیگر جتنے بھی احباب حضور دی محفل بھی جو بھی آندہ ہے وہ خاص الخاص ہی آندہ ہے، کیونکہ بغیر دعوت محبت و محمد تو کوئی حضور دی محفل بھی نہیں آ سکتا۔ اللہ تعالیٰ آپ حضرات میں دو جہان دی عزتاں عطا فرمائے۔ محمد مشتاق صاحب، محمد اسلم صاحب، محمد صفتین صاحب اور انہاں دے دیگر جتنے بھی رفقا نے جنہاں نے اس محفل واسطے کسی قسم دا تعاون کیا ہے، اللہ سب دی یہ کوششاں قبول اور منظور فرمائے۔ وقت کیونکہ اپنے دامن دے اندر بہت تنگی رکھ دے، عصر دا وقت بھی قریب ہے اور میں نے کالا باغ دے قریب کوٹ چاندنا شریف جا کے رات میں عشاء تو فوراً بعد بیان بھی کرنا ہے۔ کسی تمہید تو بغیر
چند ایک باتاں آپ حضرات کے سامنے میں عرض کراں گا اس امید نال کہ تسی میری گفتگو نو بڑی توجہ نال سنو گے. میں کچھ سمجھان دی کوشش کراں گا. میرا خطیباں تو تے واعظین تو ذرا ہٹ کے انداز ہے. موقع دی مناسبت تے میں شعر پڑھ دیاں گا. جگہ آئے گی تو میں سر بھی لگا دیاں گا. لیکن پنڈی تو اتنا لمبا سفر نہ میں سر واسطے کیتا ہے تے نہ میں شعراں واسطے کیتا ہے. میں آیا قرآن اور حضور دا پیغام پہنچان واسطے. اسی محفلہ مناندے ہاں کہ بندہ سریلا ہوئے تے انہوں ڈھولے مائیے چنگے آندے ہوں کیونکہ اساں اپنے کناں نو غذا دینی ہے. کناں دا چسکا پورا کرنا ہے. میرے نبی دا میلاد تواڈے کناں نو غذا دین واسطے نہیں آیا. حضور دا میلاد تواڈی روح نو غذا دین واسطے آیا. حضور دا میلاد جدوں بھی آندا ہے تیاریاں ہوندیاں نے. میں دیکھیا ہے قدر کرنا ہے آپ حضرات دی. جھنڈے لگائے نے, رستے سجائے نے, تیاریاں کیتیاں نے. لوگ گھر سجاندے نے, سائیکلاں سجاندے نے, ریڑیاں سجاندے نے. لیکن ہتار والا شمالی دے غیور میرے مسلمان بھائیو گرد و نواح تو آن والو یہ میلاد مصطفیٰ دی ریکوائرمنٹ نہیں. حضور دے میلاد نے ڈیمانڈ نہیں کیتی با جھنڈیاں لاؤ. حضور دے میلاد نے مجبور نہیں کیتا کہ گلیاں سجاؤ. یہ حضور دے میلاد دی ڈیمانڈ نہیں کہ تواڈے گھر تے بتیاں دی تبدیلی آئے. حضور دے میلاد نے یہ ڈیمانڈ نہیں کیتی با تیریاں گلیاں سج کے تے تبدیل ہو جان. میں رب عزت دی قسم اٹھا کے کہنا ہے میرے مصطفیٰ دا میلاد تیرے مکان تے تبدیلی نہیں دیکھنا جانتا. میلاد تیری ذات وچ تبدیلی دیکھنا جانتا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, جشن عید میلاد النبی حضرت علامہ مولانا حسنات احمد چشتی صاحب. تساں نے محفل میلاد واسطے تیاری کر لئی. چندے کر کے تے 50,000 دیاں لیٹاں لا دیتیاں. پورا ہفتہ تیری گلی جگمگ کرتی رہی. تے یہ سنت مصطفیٰ نال تیرے دل وچ دیا حضور دی شریعت دا نہیں جلیا تو کوئی فائدہ نہیں. تو تیرے اندر تبدیلی آنی چاہیے. میلاد دی ڈیمانڈ اے ہے کہ تیرا قدم سینمے والو ہٹ کے تے مسجد والا جائے. میلاد دی ڈیمانڈ اے ہے کہ تیری آنکھاں کنجریاں دیاں تصویراں تو ہٹ کے تے ماں باپ دی زیارت تے آ جائیں اور قرآن دے صفحیاں دی زیارت تے آ جائیں. میلاد دی ڈیمانڈ اے ہے کہ تیرے دل دی تصوراتی دنیا دے اندر ہالی ووڈ دیاں کنجریاں نہ بسن, مدینے دا تاجدار بسنا چاہیے ہے. تبدیلی لے کے آؤ. کچھ ایام پہلے تساں تبدیلی دے نا تے ووٹ بھی دیتے اور بڑے بڑے پیر بھی بھول گئے تے, مولوی بھی بھول گئے تے, بندے بھولے با تبدیلی آسی تے. تبدیلی اے جی آئی ہے با ہن ٹکرا مار دے پھر دے. مسیطاں ڈہ رہیاں نے تے غریباں دیاں ریڑیاں چھنیاں جا رہیاں نے تے جناب غریباں دے تھڑے پٹے جا رہے نے تے نبی پاک دے عبداراں نو قید کیتا جا رہا تے عیسائیاں نو نسان دیاں کوششاں کیتیاں جا رہیاں نے. یہ تبدیلی آ گئی ہے. اسلام یہ تبدیلی نہیں چاہتا. میرے نبی دا میلاد ہویا تے تبدیلی آئیے. میں رب عزت کی قسم اٹھا کے کہنا ہے یہ لوگاں نو بھول لا گئی سی با تبدیلی خان لے آئے گا. خانہ نال تبدیلی نہیں ہوندی, محمد دے قرآن نال تبدیلی آئے گا. آؤ میں دسا تبدیلی کیویں آئی. ماں باپ کی کوئی عزت نہیں سی. حضور دے میلاد تو پہلے تاریخ ایک واقعہ بیان کر دیئے. ایک آدمی فوت ہو گیا, اُدھے 3 پتر سن تے باپ دے مرن تو بعد پتر ماں نو سنبھال نہ سکے تے. جدوں اکاز دا میلہ لگا تے ماں دے گلے چ رسی پا کے لے کے آئے میلے وچ کہندے نے ہے کوئی جیڑا ساڈی ماں خرید لوے. یہ تاریخ دے صفحیاں تے بات لکھی ہے. اسی ماں بیچنی ہے.
مل لگا 900 درہم تے لین والا لے گیا تے تریوے بھراواں نے 300 درہم جیب وچ پا کے تے ہسی خوشی گھر آ گئے با بوجھ ماں دا لتھ ہے یہ تبدیلی میلاد دی نہیں سی آئی نا تے ماں بھی وکڑ لگ پئی سی میرے نبی دا میلاد ہویا آمنہ دے ویڑے وچ بہار آئی عبداللہ دا چن چڑھیا اور تبدیلی آ گئی جیڑی ماں وکدی سی نبی نے جنت کھچ کے تے دے قدماں وچ رکھ دیتا جشن عید میلاد النبی سرکار کی آمد انٹھار کی آمد نجپال کی آمد باپ نو تکے مارے جاندے سن نبی نے باپ نو جنت دا دروازہ بنا دیتا ہے تیاں نو زندہ دفن کیتا جاندہ سی حضور دے صحابی حضرت دہیہ قلبی میری آقا کریم دا جنہوں کلمہ پڑھی ہے نا یہ سونے بڑے سن حضور نے فرمایا دائیا تو جدوں بھی محفل بھی چاہنا ہے کدی ایک گھٹ وچ بہنا ہے کدی دوجی گھٹ وچ بہنا ہے پہلی صف وچ میرے سامنے بیٹھیا کر تیری شکل بڑی چنگی لگ دی ہے اور شرح بخاری دے اندر بھی علماء نے لکھے ہے علامہ شریف الحق امجدی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ نے لکھے ہے اور علماء نے لکھے ہے کہ اللہ نے فرمایا جبریل سنے ہی نا یار نو دائیا دی شکل پسند ہے انہیں جدوں بھی یار کل گیا کر دائیا دی شکل تو بغیر انہیں کسے شکل بھی نہیں ہو جانا کیونکہ یار نو یہ شکل پسند آ گئی ہے وہ دائیا قلبی عرض کر دینے آقا میرا حسن نہ دیکھو میں کلمہ پڑھن تو پہلے اتنا پتھر دل سا 80 بچیاں میں اپنے ہاتھ نال دفن کیتی ہیں جدے گھر بچی پیدا ہوندی سی میں نو دیندہ سی تو پتھر دل لے جا دفن کرے گا جیڑی بچی دفن ہو رہی سی کیونکہ میلاد دی تبدیلی نہیں سی آئی جدوں تبدیلی آ گئی جدوں بلال دا داتا تے صدیق دا آقا تشریف لے کے آئے تو پھر میرے آقا نے تبدیلی کی دیتی فرمایا شادی تو بعد جس جوڑے نو اللہ پہلی اولاد بیٹی دے وے انہوں محمد مبارک پہ دیندہ ہے وہ کتنا برکت والا ہے وہ کتنا مبارک ہے کہ جنہوں اللہ پہلی اولاد بیٹی دیندہ ہے اور نبی نے حد کر دیتی تیاں دی عزت ودا دیتی تیاں دا مان ودا دیتا فرمایا جدیاں ترے تیاں نے وہ فکر نہ کرے انہاں نو پالے پرورش کرے اچھی تعلیم دے وے وہ کرو رخصت کر دے وے تے جنت دا ٹکٹ محمد کو لو لے لوے وہ محمد نال جنت میں ساتھی ہوئے ارے رسالہ ارے حیدری تو تبدیلی چاہتا ہے اسلام فقط نعرے لان نال میلاد دا حق ادا نہیں ہوتا فقط چڑیاں سجا لگان نال میلاد دا حق ادا نہیں ہوتا میں بات کرن لگا کیونکہ میں آوان ہاں میں علی دا بیٹا ہے تو میں کبھی حق بات کرن لگیاں گھبرایا نہیں حق بات حق ہے اسی اتنے عاشق ہیں اے سینے تے ایک بیج لانے ہیں جنہوں نہ لینے پاک کیا جاندہ ہے نقشے نہ لینے پاک میری ٹوپی تے بھی بنے ہیں لوگاں دے رومالہ تے بھی بنے ہیں چڑیاں تے بھی بنے ہیں اور سادہ اس کے بارے عقیدہ کی ہے اعلیٰ حضرت کہندے نہیں جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں یہ ضرور رکھو لیکن جو بات میں کرنا چاہنا ہے ادھے وال توجہ کرنا اتنی برکت ہے دیوبندی حضرات دے علامہ اشرف علی تھانوی وہ لکھ دے نے بندے دی دعا قبول نہ پئی ہوندی ہوئے کہ بڑا پریشان ہوئے رب مندہ نہیں تہجد دے نفل پڑھ کے تے نقشے نہ لین سر تے رکھ کے سجدے وچ سر رکھے ہن ہو ہی نہیں سکدا رب مننے نہ ہر حال وچ اللہ راضی ہو جائے گا کیوں ہن شفارش مصطفیٰ دے نہ لین دی آ گئی تو جو بات میں عرض کرنا چاہنا ہے سادہ عشق دیکھو نالین کی جو حضور نے پیر مبارک میں پہنے ہیں ادا نقشے اسی اپنے پیر میں جو چیز پانے ہیں انہوں جتی کہنے ہیں کہ حضور نال نسبت ہو گئی تے نالین پاک کہنے
ٹھیک ہے، یہ حضور نے پہنے ہیں پیر مبارک میں، اور ہمیشہ نہیں پہنے ہیں، مسجد میں گئے تھے اتاریا، آرام واسطے آئے تھے اتاریا، پرانا ہو گیا تے نواں لے لیا، ہمیشہ نالین نہیں پہنے ہیں۔ اپنا عشق دیکھیو، بلے ہو عاشقو، جنہوں نبی نے پیر بھی پایا ہے وہ چک کے سینے تے لا لیا، جنہوں نبی نے پوری زندگی منہ تے رکھے ہے انہوں من کے نالی بھی سٹ آ گئے، یہ کوئی عشق ہی آ گل سمجھ آئی؟ جیڑی داڑھی نبی منہ پوری زندگی رکھی ہے انہوں رگڑا دے کے نالی بھی سٹی آئے، تے جو چیز نبی نے پیر بھی پائی سی انہوں چاہ کے سینے تے لا لیا۔ اے تیرا چسک ہے، تیرا عشق نہیں، تیرا عشق ہوتا تے تو کہندا جیڑی شے نبی نو پسند ہے وہ مینوں بھی پسند ہے۔ تو تبدیلی اسلام چاہتا ہے۔ میں ایک واقعہ اسلام نے تبدیلی کس طرح لے آئی آپ سنو گے کلیجے ٹھڑ پہ جائے گی۔ حضرت عبداللہ ابن مبارک رحمت اللہ تعالی علیہ اہل علم کو پوچھو با اے کس پائے دا بندہ ہے؟ عوام تے اپنے علماء نو کھلا بیٹھی ہے نا، اے میں پوچھ لواں با عیسیٰ خیلوی کس تے رہندہ ہے تو تانوں پتہ ہوئے گا، اللہ دیتا لونے والا کتے رہندہ ہے تے پتہ ہوئے گا، اپنے علماء دا نہیں پتہ۔ ہر فیلڈ وچ انعام ہوندے نے تے سب تو بڑا انعام ہوندا ہے گولڈ میڈل۔ علم حدیث وچ جڑا سب تو بڑا گولڈ میڈل ہے نا انعام، اس دا نام ہے امیر المؤمنین فی الحدیث، اور امیر المؤمنین فی الحدیث دا تاریخ اسلام دے اندر سب تو پہلا میڈل عبداللہ ابن مبارک نے ملے ہے۔ انہاں دے استاد دیکھو امام اعظم ابو حنیفہ نے، انہاں دے شاگرد دیکھو تے امام بخاری نے، تے جدا استاد ایڈا وڈا ہوئے تے شاگرد اتنا عظیم ہوئے او دا اپنا کی مقام ہوئے۔ میں صرف دسنا چاہنا اسلام تبدیلی کی آدھی۔ آپ حج واسطے تیار ہوئے، ایک غلام نہ لے، دو سواریاں نے، ایک تے آپ بیٹھے نے ایک تے غلام بیٹھے، گراں والیاں نے مبارکہ دیتیاں، لوگاں نے ہار پہنائے، شاگرد بڑے خوش نے ساڈا استاد جا رہے ہیں حج کریں۔ اپنے کرو چل پہ چل دیاں 2-3 دنوں دا سفر طے ہو گیا۔ ایک گراں دے قریب تو گزر رہے سن، جس طرح تہاڈا یہ ڈیرہ ہے، تہاڈی یہ ٹو کے ہتار والا جو تہاڈا علاقہ ہے، اس طرح چھوٹا جا ایک علاقہ سی، قریب تو گزر رہے سن تے علاقے دینا آبادی دے ایک سیڈ تے ایک روڑی سی، روڑی سمجھ دیو کوڑے دا ڈھیر۔ آپ نے دیکھے آپ اس روڑی تے ایک بچی 8-10 سال دی عمر دیئے وہ ڈھیر پہ پھرول دیئے۔ آپ رک گئے، بچی نو دیکھن لگ پئے، تھوڑی دیر ڈھیر پھرولن تو بعد انہیں کوئی چیز چکی تے دوپٹے بھی چھپا لے۔ آپ سواری تو نیچے اترے، فرمایا بیٹا ایک گند وچوں تو کی چکے ہیں؟ وہ جان دی نہیں سی، علاقہ بھی غیر سی۔ آپ نے فرمایا کی چکی؟ وہ گھبرا گئی، فرمایا بیٹا گھبرا نہیں، میں پوچھ سکتا تو کی چکے ہیں؟ وہ رو پئی تے رو کے کہندی ہے ماں پیو مر گئے نے، ایک میں آتے ایک میرا نکا پھرائے، تے ماں پیو کی مرے نے، رشتہ دارہ بھی منہ موڑ لے ہیں، آج تیسرا دن نے اساں بہن بھائیاں روٹی دا ایک نوالا بھی نہیں کھاتا۔ میرا چھوٹا بھائی بھوک دی وجہ تو پھڑک رہا سی تے موت دے قریب میں نظر آیا تے میں دوڑی یہاں روڑی پھرولا، شاید کسے کوئی گلیا سڑیا فروٹ سٹیا ہوئے، شاید کوئی گھر دا بچیا سالن سٹیا ہوئے۔ میں بڑی پھرولی یہ کوئی اور شاید نہیں لبی، ایک مریا پرندہ ملے، کوئی پرندہ ہوئے گا مریا کہ میں اس کا گوشت ابال کے تے بھائی نو کھلا دیاں گی، جان بچ جائے گی۔ ہتار والا وچ آن والوں میرے بھائیو، عبداللہ ابن مبارک امیر المومنین فی الحدیث نے اپنے غلام پر دیکھ کے فرمایا پتر تیرے کول کتنے پیسے نے؟ انہیں کیا حضور میرے کول جدو تسی چلے سو تے میں نو جو تسا دیتے سن انہاں دی تعداد سی 1010 درم، 10 درم ساڑھے اتھوں تک لگ گئے نے، جو رستے وچ کھانا وغیرہ کھادا ہے، جو خرچی آئے میں کوئی چیز لئیے
10 درہم لگ گئے نہیں 1000 درہم باقی ہے فرمایا ادا مطلب ہے واپس گھر تک 10.5 درہم لگن گے 990 درہم اس بچی نو دے دے تے چل واپس چلیے انہیں آکھیا مبارکہ لے کے آیا تے حج کر نہیں جانا رو کے فرمایا یہ کعبے والا حج اتھی پیا قبول کردہ ہے تے میں نو اگے جان دی کی اگر میں کعبے چلا گیا میرے رب نے پوچھیا عبداللہ میری بندی بھوکی مردی رہی تے تو حج کرنا گیا ہے میرا حج قبول نہیں ہوئے گا جڑے اتھے پیا دینے ہر درم بدلے ہو حج دا ثواب دے گا اقبال کہندہ ہے خدا کے بندے تو ہے ہزاروں بنوں میں پھرتے ہیں مارے مارے میں اس کا بندہ بنوں گا جس کو خدا کے بندوں سے پیار ہوگا نعرہ تکبیر نعرہ رسالہ جشن عید میلاد النبی حضرت علامہ مولانا محمد حسنات امن چشتی صاحب میری آقا کریم نے فرمایا تیرے گھر دے اگے پیچھے سجے کھبے چاروں پاسے 40 گھر تیرے ہمسائے دے گھر دے اور آقا فرماندے نے وہ بندہ مومن نہیں ہو سکتا جیڑا آپ تے رج کے کھا کے سو جائے تے وہ دا ہمسایہ پھکا رہے میری آپائیا تیریاں یہ 50,000 دیاں لیٹاں ادو ہی قبول ہون گیاں جدوں تو غریباں دا خیال رکھے گا تیرے چنڈے ادو ہی قبول ہون گے جدوں کملی والے دی سنت تی عمل کرے گا میرے مصطفیٰ کریم کے طریقے سے چلو اللہ فرماندہ ہے قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ محبوبہ اپنے غلاماں نو دس دے او غلاموں میرے رستے تے ٹر پو اللہ بھی تواڈے نال پیار کرے گا میری سنت تے عمل کرن لگ پو رب بھی تواڈے نال پیار کرے گا تو حضور دا میلاد منان واسطے اپنیاں نسلاں وچ حضور دی محبت منتقل کرنے واسطے صرف ایک جلسے کافی نہیں صرف سال بعد جلوس کافی نہیں ہر روز میلاد کرے ہر آدمی ہر روز میلاد کرے کیونکہ من احبا شیئن اکثر ذکرہ جیڑا جس نال پیار کردہ ہے او دا ذکر بھی اتنا زیادہ کردہ ہے تو روزانہ دی بنیاد تے میلاد کرو میں ایک جگہ تے ہی بات کی تھی تو ایک بابی اور ایک کھلو کے کہندے مولوی تم ہی سچ ہیں پر ساڑی بھی تے سننا پائی پائی جمع کر دیں یا تے سال بعد ایک میلاد ہوندہ ہے تو آدھا روز کرے میں کیا بابا جی تسی غلط سمجھے ہے کہ دیگاں پکن گیاں تے میلاد ہوئے گا یہ تو آڈی سوچے اسلام دی ڈیمانڈ نہیں مولوی آئے گا تے وہی تقریر کرے گا یہ تو آڈی سوچے اسلام دی ڈیمانڈ نہیں تے میں نے پھر کہنے لگا تو دس اسی کنج روز میلاد کریے میں کیا بابا جی روٹی تے گھر پک دی ہے نا کہندہ روز پک دی ہے 3 ٹائم میں کیا میں 3 ٹائم دی گل نہیں کردہ ایک ٹائم ایک روٹی زیادہ پکا تے جیڑا دال ساگ پکیا ہے تو گران دے کسی غریب نو جا کے 10 یا ویرا روز شامی لنگر میلاد جاری ہوئے گا روٹی میرے گھروں کھا گیا کر تیرا میلاد روز ہوندہ گا تیرا میلاد اگر اتنا بھی نہیں کر سکتے کہ روٹی جوگا آٹا نہیں تو جیڑی آپ کھا دیئے وہ ددریاں تے بچ گئی نہیں چاول کھا دے سن کچھ بچ گئے نہیں تے نالی بھی سٹنے ضروری نہیں اور روٹی دے پورے کر ایک پلیٹ بھی پورے رکھ ایک پلیٹ ایک گلاس بھی پانی پا پیالج پانی پا تے مکان دی چھت تے رکھ کے آکھ ربا اے اڑدے پنچھی بھی تے تیرے نبی دے امتی نے نا غریب کول اے لنگر میلاد جڑے ہے بھیج اپنی مخلوق ایک کھاوے میلاد دا لنگر ہے ایک چڑی بھی تیرے پیالے جو چونج بھر گئی تیرا تے میلاد ہو گیا ہے نا نبی راضی ہو گئے تو میلاد روز بھی بنیاد تھی اور اپنے گھر حضور دا ذکر کثرت نال کرو
اولاد نو حضور دا دیوانہ بنان واسطے، اولاد دے دلاں وچ کملی والے دی محبت بسان واسطے، کیونکہ میری آقا نے خود فرمایا ہے علموا اولادکم، اپنی اولاد نو سکھاؤ، اپنی اولاد نو ثلاثہ خصال، 3 چیزاں سکھاؤ، اپنی اولاد نو 3 چیزاں سکھاؤ۔ آقا کیڑیاں؟ فرمایا اپنے نبی دی محبت، اپنے نبی دی کہ نبی دی آل دی محبت تے قرآن دی تلاوت دی محبت، یہ 3 چیزاں اپنی اولاد نو سکھاؤ۔ تو ایک کنج ہون گیاں جدوں ہر روز گھر بھی ذکر مصطفیٰ ہوئے گا، اپنی اولاد سامنے کملی والے دا ذکر کرو، تے ذکر کس انداز نال جی میں کئی بیلی کر دینا، نبی ہماری مثل ہم نبی کی مثل، انج دے پیار جڑا ہے وہ بھی نکل جائے گا، انج جڑا پیار ہے وہ بھی نکل جائے گا۔ یہ بندہ دسے نبی میرے وڈے برا دی جگہ تے تو پیار نکل جائے گا، یہ بندہ دسے کہ نبی تے کھاندا ہے تے میں بھی کھاندا، نبی پیندا ہے تے میں بھی پیندا، نبی دی شادی میری شادی، انج پیار نہیں ہوئے گا، انج تے برو دی بھی شادی ہے، اودے نال تے پیار کوئی نہیں، ایک پیٹ وچوں جمے نہیں اودے نال پیار نہیں۔ نبی نال پیار کدوں ہوئے گا؟ جدوں تو پتر نو سامنے پا کے نبی دیاں شاناں انج دسے گا، مکھ چند بدر شاہ شانیے، متھے چمک دی لاٹ نورانیے، کالی زلفت اکھ مستانیے، محمور اکھی مد بھریاں، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حضور دے حسن دا چرچا کرے گا۔ اولاد نو جے تو دسیا کہ نبی ساڑی طرح، نبی دے بھی دند میرے بھی دند، نبی بھی چل دے میں بھی چل دے، پھر پیار نہیں ہوئے گا، پیار تائیں ہوئے گا کہ تیری اولاد اے سبق سنے گی، دند اس دے کیوں سچے موتی تے اکھیاں مست خماری، جد ٹردہ تے عرشی کہن دے واوا حضور دے حسن شکر ادا کر، نبی دی سنت پانی بھی پلا دیتا ہے تے نبی دا ذکر بھی سنا دیتا ہے۔ بات سمجھ آئی؟ اپنی اولاد نو زلف مصطفیٰ دا اسیر بنان واسطے اپنے گھر دے دسترخوان تے بھی نبی دا ذکر کر، حضور دا ذکر جب تک روز نہیں ہوئے گا۔ کیوں؟ جنہ گھراں وچ ذکر مصطفیٰ نہیں ہوندا، انہاں گھراں وچ سلمان تاثیر جمد ہے، تے جنہاں گھراں وچ نبی دیاں نعتاں پڑھیاں جاندیاں نے ممتاز قادری جمد ہے۔ حضور دی نعرہ رسالت، جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی، لبیک لبیک لبیک، اللہ اکبر۔ تو حضور دا ذکر، حضور دے حسن دے چرچے، آقا کریم دے حسن دے، حضرت غزالی زمان مولانا سید احمد سعید شاہ کاظمی رحمت اللہ تعالیٰ علیہ ملتان شریف والے، آپ فرماندے سن اور ملفوظات میں کے واقعہ موجود ہے، فرماندے نے کہ رنگون دا ایک ہندو سی، مجسمہ سازی کرتا سی، موم تے مٹی تے پتھر تے لوگاں دی شکل دا مجسمہ بناتا سی۔ وہ کدھر سفر بھی جا رہا سی تے ریل گڈی وچ انہوں ایک رسالہ ملیا جو کوئی مسافر چھوڑ گیا سی، اس رسالے وچ ایک صفحے تے کملی والے دے حسن دا نقشہ لکھیا سی، حضور دا حلیہ مبارک لکھیا سی۔ او مجسمہ ساز سی، مصور سی، زندگی کے پہلی باری انہیں کملی والے دے حسن دا نقشہ پڑھیا تے حیران رہ گیا، جگ وچ کوئی ایڈا بھی سونے۔ سبحان اللہ۔ وہ دل وچ ایک خیال آیا،
کہ میں مجسمہ ساز ہوں تے دنیا جو بڑے بڑے مجسمہ ساز نے، پر اے جڑا نقشہ میں پڑھیا ہے نا، ایسا حسن تے نہ کدی اگے سنے ہیں تے نہ کدی ویکھے ہے، تے میں کیوں نہ ایک اپنے فن دا ایسا شاہکار مجسمہ بناواں۔ چیلنج کر دیاں با ہے کوئی مجسمہ ساز جڑا میرے تو سونا مجسمہ بڑھا سکے؟ کسی نال مشورہ کیتا نہیں، ہندو سی انہوں پتہ ہی نہیں سی بھائی کام گناہ ہے، نبیاں دے مجسمے نہیں بنائی دے۔ وہ مٹی لے کے کمرے جو بند ہو گیا، جدوں اپنے گھر پہنچی اب میں لوگاں نو سرپرائز دینا ہے۔ وہ ویکھدا جاندا ہے کتاب تو پڑھدا ہے، لب کیسے نے، رخسار کیسے نے، ابرو کیسے نے، قد کیسے ہے، بناوٹ کیسی ہے، تو مجسمہ بناتا جانتا ہے۔ کئی دنوں وچ اس نے حضور دا مجسمہ بنایا، مجسمہ بنا کے تے پھر کرسی سامنے رکھ کے نا با میں ایک باری ویکھاں کوئی نقص تے نہیں رہ گیا، کوئی بنانے میں کمی تے نہیں رہ گئی، تے سامنے بیٹھ کے جدوں ویکھیا تے اس مجسمے دے چہرے تے نظر پئی نا تے زبان تے کلمہ جاری ہو گیا۔ خدا معلوم انہیں مجسمہ کدھر کیتا، دکھایا کسی نو بھی نہیں، ان کلمہ پڑھ لیا، ان امتی بن گیا ہے، گل مشہور ہو گئی، مسلمانہ انہوں مبارکہ دے کے آکھیا او یار ایک گل تے دس، تینوں کسے مولوی تقریر کر کے واز نہیں کیتا، پیر تینوں تبلیغ نہیں کیتی، تو کسے نال مناظرہ نہیں کیتا، تو مجسمہ بھی آپ بنایا ہے، ویکھیا بھی آپ ہے، تے کلمہ کیوں پڑھے ہے؟ خوشی سانو بڑی ہے پر راستے دس، تو کلمہ کیوں پڑھے ہے؟ اتار والا تے گرد و نواز وان والو وہ کہنے لگا یار میں سچ گل پیا دسنا ہے، جدوں میں بنا کے ویکھن لگا میری نظر اس مجسمے دے چہرے تے پئی تے میں دل وچ سوچی ہے کہ میرا بنایا ایڈا سونا ہے تے رب دا بنایا کیڈا سونا ہو۔ یہ نہ بول دے نہ چل دے نہ ہل دے تے جڑا بول دا ہوئے گا کتنا سونا لگدا ہوئے گا۔ تمہارے حسن کا کونین میں جواب نہیں، جو ڈوب جائے کبھی تو وہ آفتاب نہیں۔ تو حضور دا حسن سکھا، پھر حضور دے کمالات دس، حضور دے کمالات دس، باسی کسی بے اختیار دے امتی نہیں، کہ یہ مولوی اور آپ آکے دسیا جس کا نام محمد ہے وہ تو کسی چیز کا مالک و مختار ہی نہیں، کٹا پیار ہے پونے دل میں کی پیار ہوئے گا؟ وہ پیار ادھے نال ہوندہ ہے جیڑا حیثیت والا ہوئے، پیار ادھے نال ہوندہ ہے جدے کمال ہوئے، جدے کمال ہی کوئی نہیں پیار کی ہونے، اپنی اولاد دے دلاوچ نبی دا پیار پان واسطے دسنا پوے گا۔ او گنگیاں تھی گلاں کرا جان دائے، او پتھراں تھی کلمے پڑھا جان دائے، او سکیاں کھجوراں اگا جان دائے، او چننوں بھی تھلے بلا جان دائے۔ حضور دے معجزات دسنے پہنے گیا، حضور دیاں عظمتاں دسنیاں پہنے گیا۔ میری آقا جدوں مدینے آئے نا تے بڑا زور ماریا یہودیاں نے، انہاں دا دین ودے نہیں، پر نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا، کہہ دو میری طرف سے یہ ارباب کفر کو انگلی سے آفتاب چھپایا نہ جائے گا۔ اسلام بدل لگ پہ، یہودی پریشان ہو کے اپنے سب تو بڑے عالم کو گئے جو حضرت یوسف علیہ السلام بھی اولاد میں چوتا، حضرت یوسف علیہ السلام دی اولاد میں چو انہوں جا کے آکھے اب تجھے بڑا عالم ہے تے اسی اتنے تباہ پہ ہونے ہیں، ساڑھے بندے وہ دے امتی پہ پڑھتے ہیں، اتنا بڑا تیرا علم کدوں کام آئے گا؟ کوئی ایسے سوال تیار کر بجا کے بندیاں وچ بیٹھ کے انہاں سامنے کر وہ لاجواب ہو جاؤں۔ انہاں کہا میں کوشش تے کرنا ہے، پر میں ایک خبر لبی ہے
بس سوال ہے کہ ڈھڑ بھی ہوتا ہے تو جواب وہ پہلے دے چڑھ دے یہ وہی شان ہے میں خبر لبی ہے بس سوال ہے کہ ڈھڑ بھی ہوتا ہے تو جواب وہ پہلے دے چڑھ ہے بہرحال انہاں ایک مہینہ محنت کی تھی تے 100 سوال تیار کیتے کتنے سوال تے 100 سوالہ تے پھر انہاں نے اپنے شاگرد با کے یہودی علماء با کے انہاں تے بحثاں کی تھیاں وہ میں اے سوال کرنا ہے نا یہ انہیں اے جواب دیتا تے میں اے اعتراض کٹا گا یہ انہیں اے جواب دیتا تے میں اے اعتراض کٹا گا تے مہینہ پوری تیاری کر کے تے علم دی بدہضمی ہو گئی تے علم دا نخرہ تے ٹور پہ عبداللہ ابن سلام یہ عبداللہ بن سلام حضرت یوسف دی اولاد بھی چوہی علیہ السلام میری آقا کمرے میں بیٹھے نے یہودی بڑے خوش نہیں آج ساڑھا سب تو بڑا عالم جا رہے ہیں ایک نبی دا بیٹا جا رہے ہیں سوال کرنگے جواب نہیں دے سکنگے حضور کمرے میں بیٹھے نہیں عبداللہ بن سلام نے کمرے قدم رکھیا ایک پیر اندر سی ایک بار سی کملی والے دے چہرے تے نظر پئی بھول گئیاں سب زیران زبرا تے بھول گیا پل پڑے قدمات گرے کلمہ پڑے آتے غلام بڑھ گئے باہر نکلے تھے یہودی علماء نے لان تان کی تھی اور تو کوئی سوال کر کے کلمہ پڑھتا تے دکھ نہ ہوگا تو کوئی سوال کردا تے کلمہ پڑھتا تے دکھ نہ ہوگا سوال تو ایک نہیں کیتا سانو مہینہ جگہ جگہ کے تیاریاں کر کے تے سانو تو ذلیل کرتا رہے ہیں اتنے تو سوال ایک نہیں کیتا تے کلمہ پڑھ لی کہ سوال کر کے کلمہ پڑھتا تے اسی آخ دے با علم دی پیاس بجھ گئی مطلب پورا ہو گیا جواب مل گئے کوئی اعتراض دی جا باقی نہیں سی وہ تو ایک ہی کیتے انہاں کیا میرے بھائیوں گلتے سنو میں بھی بڑے سوال لے کے آیا ساں پر ایک نظر وہ دے چہرے تے پئیے تے دل نے آکھے ہے ایڈا سونا جھوٹا تے نہیں ہو سکتا اچھا جی یہودیاں دا اے عربہ بھی ناکام ہو گیا ایک زمیندار سی یہودیاں کھجوراں دے باغات سے حضور شیخ الاسلام صلی اللہ علیہ وسلم بیان فرما دے رہے ہیں وہ دے کھجوراں دے باغ سے انہیں ایک پلان بنایا بس چلو جی عبداللہ بن سلام والا تیر نہیں لگا نشانے تھے میں انہیں سلام مٹاؤں گا حضور کو لا کے کہنے لگا اے محمد کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم میرے نال میرے باغ میں جاؤں اے کھجور دی گٹھلی میرے باغ میں لگاؤں تے راتوں رات اس گٹھلی جو پودا نکلے تنا بنے کھجور دا پھل لگے صبح پکی کھجور کھواؤ تے کلمہ پڑھاؤ یہ تو انہوں سمجھان بھی میں دیر نہیں لگے گی تو آڑے علاقے کھجور کدھرے نہ کدھرے پائی جاندی ہے تے بیج تو لے کے پہلے پھل تک کھجور کئی سال لاندی ہے کدھرے 10 سال کدھرے 15 سال کدھرے 20 سال جو زمین دی خوراک انہوں ملتی ہے تے ایک رات وچ یہ سارا عمل ہوئے میری آقا نے ایک باری بھی اے نہیں آکھے یا بار رک جاؤں میں بے اختیارہ نبیاں جبرائیل نو میں اڈیک دیں وہ آئے گا انہوں آکھا گا اور رب کو پوچھ کے دسے گا یہ اجازت لب گئی تے میں جاواں گا تے یہ نہ لبی تے میں تے کر پوچھ نہیں سکدا ایک باری بھی نہیں آکھے یا کیوں قرآن میں جو ساریاں اجازتاں رب نے ایک آیت اتار کے دے دیتیاں وَسَخَّرَ لَكُمْ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ جَمِيعًا محبوبہ ساری کائنات تیرے واسطے مسخر کر دیتی ہے جو مرضی پیا کر جو مرضی پیا کر سارا کل تیرے ہاتھ بھی دے دیتا ہے حضور دے باغ بھی چلے گئے انہیں ایک جگہ سے دسیا اتھے لگاؤ حضور نے سوراخ فرمایا زمین بھی بیج رکھیا گٹھلی رکھی مٹے مٹی برابر کر کے تے آقا کریم نے پانی منگا کے تے پہلے اپنے ہاتھ تے پا کے نہ تے رحمت بنا کے اتے پایا فرمایا چل سنجیا ان صبح پتہ لگ جائے گا انہیں آکھیا جی تسی جاؤ میں کیونکہ باغ میں میرے کم نہیں حضور چلے گئے جدوں حضور اکھاں تو اوجل ہو گئے نا
انہیں جلدی نال زمین کھودی گٹھلی نکال کے جیبنچ پائی کہندہ ہے نہ بھی ہو سی نہ پھل لگ سی تے نہ پک سی تے نہ کھاساں تے نہ کلمہ پڑھنا پیسی تے صبح بندیانو آکسا ادھا جادو مکے چلدا سی مدینے نہیں چلیا تے بندے کلمہ پڑھنا چھوڑ دین گے اگلی گل تے بعد دسنے اس یہودی دا بیج کڑنا اس بات دی دلیل اتنا انہوں بھی یقین آیا بجے گٹھلی رہی تے سویرے کھجور لگی ہی لگی یہ گٹھلی یہ تھے رہی نا تے سویرے کھجور لگی ہی لگی کاش اس یہودی جتنا بھی کدی عقیدہ آج دے کئی مولوی رکھ لیں دے نا تے کم بن جاتا اللہ اکبر کبیرہ فجر دی نماز آقا کریم نے پڑھائی اجے بیٹھے سن تے وہ آ گیا اے محمد کریم اپنے غلاموں نو جان نہ دے دیو سارے آؤ میرے نال ادا دل سی با میں جا کے دیکھاں گا کھجور تے دی ہونی کو نہیں بیج تے میرے کولے تے اج انہاں وچوں ادھے کلمہ چھڑ دین گے میری آقا کریم چل پی اگے اگے جا رہے ہیں کھجور دے باغ دے ارد گرد بہت بڑی دیوار ہے دروازہ بند ہے تالا لگا چابی اودے کولے آیا دروازے کھول تے چابی نال تالا کھول کے تے جدوں دروازے دے کواڑ کھول کے اندر قدم رکھیا نا تے رنگ اڑ گیا اچھیاں لمیاں لال کھجوراں پتر جناح دے سامنے پکیاں کھجوراں اچھی جگہ تے درخت لگا ہوا ہے کھجور تازہ پھل لگا ہے حضور نے فرمایا تیری شرط پوری ہو گئی غلام نو اتے چاڑ او کھجور سٹے کھاتے کلمہ پڑھ نہ چاندے ہمیں غلام نو اشارہ کردہ اتے چاڑ اوتے چڑھیا انہیں کھجور تھلے سٹی ایک کھجور چاہ کے نہ تے مونچ رکھی چباری تے ہور ہکا بکا ہو گیا میری آقا نے فرمایا حیران کیوں پیا انہیں عرض کیتی میں پورے عرب دی کھجور کھا دیئے ہر کھجور وچ گٹھلی ہوندی ہے دے وچ گٹھلی کوئی نہیں رب دی عطا نال دلاں دا راز جانن والا نبی بولیا فرمایا سنگیا گٹھلی تے تیری جیباں وچ پئی ہوئی ہے نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی خیال آیا مسلمان نیک و بد پہچان جاتے ہیں اور محمد آدمی کے دل کی باتیں جان جاتے ہیں تو اولاد مو دسنا پڑے گا اللہ نے کائنات ساری محمد مصطفیٰ دے قبضے وچ دے دی دل چاہوے تے اشارہ کرن چند چیر دین دل چاہوے تے ڈوبیا سورج موڑ لین دل چاہوے تے پتھرہ تو کلمے پڑھان وہ کتابہ چاہتا ہے ایک عورت اپنا بچہ 2 سال دا چاہ کے آئی یا رسول اللہ گلہ نہیں کردہ بڑا میرا شوق ہے 2 سال دا ہو گیا گلہ نہیں پیا کردہ گولدہ نہیں حضور نے فرمایا ماں اسموں کا یا غلام وہ پترہ تیرا کی نہ ہے کہ کہندہ اسمی عبداللہ میرا نام عبداللہ ہے حضور نے فرمایا تیری ماں تے کہندے یہ تو بولدا نہیں رو کے آکھیا تیرے مارگو بلایا بھی تے کسے نہیں نہ گونگیاں نو زبانہ دینے والا اللہ اکبر تو ایک اور چیز جو سب تو زیادہ ضرورت ہے جنہا پہلے بھی میں ذکر کیتا ہے اولاد نو حضور دی سنت تے عمل کرنا سکھاؤ اولاد نو روٹی اس طرح کھلاؤ جس طرح حضور کھاندے سے آج دیکھو اپنے نوجوانوں کسی دا بچہ انج ٹردہ ہے جی میں انڈیا دی فلم دا کنجر ٹردہ ہے کسی دا پتر والاں دے پٹے انج رکھدہ ہے جی میں انہیں کسی فلم میں ویکھیا ہوتا ہے کسی دا پتر انج ٹردہ ہے جی میں کوئی کھلاڑی ٹردہ ہے اپنی اولاد نو بچپن تو سمجھا تیری چال ویک کے کنجر یاد نہ ہونا مدینے دا چن یاد آنا چاہیے تو مصطفیٰ دی طرح چل پھر معاملات خاندان دے برادری دے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے کی حکم دیتے ہیں آج سارے اندر ایک بہت بڑا جو مسئلہ ہے لوگ ماں باپ دے مرن تو بعد پہنا دا حق مار لیندے ہیں
اور کی کہندے نے تینوں جدوں شادی کیتی ہے نا تے جہیز دے دیتے ہیں ہن حق نہ منگی میرے بھائی جہیز شریعت دی ڈیمانڈ نہیں سی میرے نبی تو ود کے بھی کوئی اختیار والا ہے سی اپنی بیٹی دی شادی کیتی مشکیزہ چکی ایک بسترہ جدے وچ کھجور دے پتے بھرے ہوئے نے چند چیزاں دے کے فرمایا میں چاندہ میں جنت دے موتی منگا کے دیندہ غریبہ تیرا خیال پہ رکھنا ہے میری سنت نہ چھڑی تنو منگنا نہیں پوے گا کہ لوگ کہندے ہیں جناب ایسا حق ادا کر دیتا ہے نا شریعت جہیز ڈیمانڈ نہیں کر دی شریعت حق مانگ دیا اللہ اکبر کبیرہ تو شریعت حق مانگ دیئے آقا کریم نے بہن نال کی سلوک کرن دا حکم دیتا ہے آقا دی اپنی بہن کو نہیں سی نہ بھائی نہ بہن حضور دے دودھ شریک بھائی کافی دے حضرت سیدنا امیر حمزہ جو حضور دے چچا نے حضور دے دودھ شریک بھائی بھی نہیں کیونکہ جس عورت دا انہوں نے بچپن ہی دودھ پیتا سی اسے عورت دا پھر حضور نے بھی پیتا بچپن ہی دودھ چند دن واسطے حضرت حلیمہ سعدیہ کو جان تو پہلے چند دن واسطے آپ نے اس عورت دا دودھ پیتا لیکن حضور دی دودھ شریک بہن ایک ہے حضرت حلیمہ سعدیہ دی بڑی بیٹی جنہاں نو شیمہ اور شیمہ اور آپ دونوں علماء نے کیتے ہیں اس لفظ نو شیمہ بھی پڑھے ہے اس لفظ نو شیمہ بھی پڑھے ہے لکھیا ایک طرح جاندہ ہے صرف زیر زبر دا فرق ہے شیمہ بھی پڑھے ہے یہ اپنی علم ہو رہی ہے آزام تو بات برکت ہے بسم اللہ الرحمن الرحیم تو شیمہ یا شیمہ تلفظ کیتا ہے ایک عمر بھی جو حضور نالو 6 سال بڑی سال ان تسی تصور کرو کہ کسے گھر بھی 6 سال دی کوئی بچی ہوئے تو اس گھر بھی کوئی دودھ پینے والا بچہ آ جائے تو پھر وہ کسی اور نو چکن دے وے تاریخ دس دیئے حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ حضور نو دودھ پلا کے تے کپڑے پہنا دینے بس باقی پورا دن ہوندہ سی تے شیمہ دا کندہ اور محمد نے لوریاں لینے 4-5 سال شیمہ نے لوریاں دیتیاں نے پھر حضور واپس آ گئے اس تو بعد ملاقات نہیں ہوئی ایک لمبے عرصے تک
मुलाकात कदों हुई जदों हुजूर मदीना पाक सन। ये सारा अरसा मक्का पाक, ऐलान नबूवत, जवानी, फिर हिजरत, फिर मदीना पाक। एक जंग के अंदर कुछ कैदी आए काफिर, तो उन्हां कैदियां विच कुछ बंदे वो सन जिन्हां दा ताल्लुक उस कबीले नाल सी जिस कबीले दी शीमा नूं सी, जिस कबीले में शीमा की शादी हुई सी। ते कबीले वाले माल पे जमा करन, फिदिया देना है, बंदे छुड़ाने ने पैसा दे के। ते शीमा गुजरी थी, उन्हें पूछा बा खैर होवे वीरो, माल क्यों पे जमा कर दे हो? उन्हें आखिया साडे बंदे कैद ने, फिदिया देने। उन्हें पूछा किथे कैद हो गए ने? उन्हें कहा मदीने दे हुक्मरान मुहम्मद ने कैद कर लेने सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम। ते शीमा रुक के कहती है कबीले वाले एक बारी मेरे नाल ते राब्ता कर लिया हो, जे मुहम्मद ने कैद किया तो माल क्यों पे जमा कर दे हो? मैं कल जावांगी ते वीर कोलों कैदी छुड़ा के ले आवांगी। उन्हें आखिया शीमा सानू पता है उन्हें तेरी मां दा दुध पीता है, तू लोरियां दित्तियां ने, पर एक काम तुसा मुफ्त नहीं कीते। तुहाडा पेशा सी कि पैसे लैके दुध पिलाना, ते उहदे दादे ने तुहानू माल दिता है, वो बचपन का विछड़े है, हुण पता नहीं तेनू पहचानेगा भी कि नहीं। नाले जंगी कैदी इंज आराम नाल कोई नहीं छड़दा। शीमा ने आखिया खबरदार ए लफज फिर ना आखियो बा मैनू पहचानेगा नहीं, मैं मिली ते नहीं उन्होंने, खबरां ते सुनदी हां। मैं सुनिया वो गालियां देने वालियां नू दुआवां देंदा है, मैं सुनिया पत्थर मारन वाले आंदे ने ते चादरां विछा के बिठांदा है, मैं ते लोरियां देती रही हां। तुसी इंज करो मैनू नाल ले जाओ, तुसी मदीने दे बाहर रुक जाना, मैनू अंदर जान देना, ते जे उन्हें मेरी गल मान ली ते तुहाडा भला है ना, पैसा बच जाएगा, ते जे ना पहचाने उन्हें ते तुसी पैसा दे के कैदी छुड़ा लेना। उन्हें आखिया ये गल ठीक है। शीमा चल पईयां, मदीना पाक पहुंचियां। एक लम्हा आया सहाबा ने शीमा नू वेख के रोकिया कि तू हुजूर नाल नहीं मिल सकती, ते शीमा ने बड़े नाज नाल आखिया छड्डो रा मेरा, वालमू अना उख्ते नबीयकुम, मैं तुहाडे नबी दी बहन हां। सहाबा ने रास्ता छोड़ दिता, शीमा अंदर दाखिल हो गई। ते सरकार ने वेखिया ते खदो के ना ते हाथ दोवें उहदे सर ते रखे, ते शीमा कहंदी है इज्जत देण वालिया पहचानिया ही मैं कौन हां? हुजूर मुस्कुराए, फरमाया मैं मां दे पेट विच हुंदा सां ते अर्श उठाण वाले फरिश्ते जेड़ी तस्बीह करदे सन ना, वो तस्बीह मैं मां दे पेट विच सुनदा सां, तेरियां लोरियां ते हलीमा दे घर सुनदा। तू शीमे ना? कहन लगी मैं शीमे। फरमाया क्यों आई है? कहती है मेरे कबीले दे कुछ बंदे कैदी ने सिफारिश करना आईया। हुजूर ने फरमाया शीमा क्या तेनू यकीन सी तेरे कहने ते मैं कैदी चढ़ दियांगा? शीमा कहती है तू 4 साल लोरियां मेरे कोलों लईयां ने, मैं तेरी तबीयत तो वाकिफ सा, अगर यकीन ना होंदा मैं मुंह भी नहीं सी करना मदीने वाल, बड़ा मान लैके आईया। मेरे आका ने सर ते हाथ रखिया, फरमाया भैणे ये वीर ते तेनू इतने यकीन आया ते सफर क्यों की तई? तू पैगाम कल देंदी मैं कैदी चढ़ देता। शीमा ने आखिया मैनू कसम है रब दी, मैनू यकीन सी मैं पैगाम खलिया ते कैदी छुट जाणगे। आउण दी इक्को वजह है, मैं खाली वेखना चाहती सा जेरा मेरी झोली विच एडा सोना सी अज जवानी चढ़ के कैडा सोना पिया। सहाबा कहते ने असां कमरे विचों नबी पाक नू इतनी जल्दी निकलदा कदी नहीं सी देखिया जितनी जल्दी उस दिन निकले। हुजूर ने फरमाया गुलामों मैं जेड़ा काम करदा तुहाडे मशवरे नाल करना है। अल्लाह भी फरमांदा है बशाविरहुम फिल अमर कि मशवरा करो, पर आज बगैर मशवरे दे हुक्म दे रहे हैं। भैन बूहे ते आ गई है, इहदे कबीले दे बंदे छड़ दियो। उन्होंने बंदे छोड़ दिते। हुजूर ने फरमाया उमर जी आका 10 बकरियां भी शीमा नू दे,
دو اٹھ سامان دے لد کے شیما نو دے، یمن دیاں دو داری واریاں چادراں بھی شیما نو دے۔ عرض کیتی سونے ایک بغیر فدیہ دے قیدی چھڑے جے، اتو دا بکریاں تے دو اٹھ سامان دے لد کے تے دو یمن دیاں قیمتی ترین چادراں کیوں پہ دے دے ہو؟ فرمایا میں استاد بن کے آیا، بوئستو معلمہ استاد بن کے آیا ہیں، اور امت نو سبق پہ دینا ہے۔ پہنا گھر واڑے آن تے خالی ہتھوں تیرے گھر میں جان، پہنا نو کچھ دے کے گھروں رخصت کر، آج تو پہن دا حق مار کے میلاد کر، میں قسم چکنا نہیں قبول ہوئے گا۔ سرکار کی شریعت پہ عمل کرنا پڑے گا، آقا نو راضی کرنا پڑے گا، اور جدوں تو طریقے سرکار دے اپنا کے ایک اور مسئلہ سن لو شریعت دا، آپ نو سمجھ آئے گا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم میں ارشاد فرمایا، فرمایا یُدِلُّ بِهِ کثیرا وَیَہْدِی بِهِ کثیرا وَمَا یُدِلُّ بِهِ إِلَّا الْفَاسِقِینَ الَّذِینَ يَنْقُضُونَ عَہْدَ اللَّهِ مِنْ بَعْدِ مِیثَاقِهِ وَیَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَنْ یُوصَلَ وَیُفْسِدُونَ فِی الْأَرْضِ۔ اللہ تعالیٰ فرماتا ہے قرآن کچھ نو گمراہ کر دیتا ہے اور کچھ نو ہدایت دیتا ہے۔ قرآن پڑھ کے کوئی بندے گمراہ ہوں دے نہیں، کوئی ہدایت پاتے نہیں، لیکن اللہ فرماتا ہے قرآن گمراہ نہیں کردا مگر فاسقہ نو۔ کنہ نو گمراہ کردا ہے؟ فاسقہ نو۔ کیوں؟ فاسق دے گناہ دی نحوست دی وجہ تو قرآن دا نور او دے دل وچ نہیں اتردا۔ فاسق ہوندہ کلمہ پڑھنے والا ہے، مسلمانہ بھی چاہتا ہے، لیکن گناہ ایسے نہیں کہ فاسق ہوندہ ہے۔ ہون وہ کیڑے گناہ نے جنہاں بندہ فاسق ہوندہ ہے؟ اللہ زینہ، وہ لوگ کہ جڑے رب نال وعدہ کر کے توڑ دیں دے رب نال وعدہ کر کے توڑ دیں دے اور انہاں رشتیاں نو توڑ دے جنہاں رشتیاں نو رب نے جوڑن دا حکم دیتا ہے، اور زمین کے فساد پھیلاندے نے۔ میں درمیان والی بات تے ایک واقعہ بیان کرنا، ایک بات کرنی ہے کہ تعلقات، رشتہ داریاں، اپنے قریبیاں نو انہاں نال رشتہ توڑ دینا، اپنے گھر نہ وڑن دینا، انہاں تے اپنے گھر دے بوئے بند کر دینے، جنازیاں تے غیراں نو جفے پانے تے اپنے نال ناراضاں تے سلام کی نہیں کرنا۔ میرے آقا کریم فرمایا، حضور فرماندے نے، حافظ امام ذہبی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے الکبائر دے اندر اس واقعہ اور حدیث میں نقل کیتا ہے۔ حضرت ابو ہریرہ نبی پاک دے صحابی جدوں کسی جگہ تے لوگ آپ کو خطاب واسطے بلاندے سن نا، کہ آپ خطاب تو بعد دعا کردے سن، تے دعا تو پہلے فرماندے سن لوگوں جیڑا رشتہ داراں نال ناراض ہے اور انہاں تے گھر دے بوئے بند کیتے نے، اٹھ جاوے اساں دعا مانگنی ہے۔ ایک بندے پوچھیا تسی کیوں اٹھاندے ہو؟ فرمایا میرے کناں نے نبی پاک نو سنے ہیں، اکھاں اس وقت ویکھ رہی سن۔ حضور نے فرمایا رشتہ داراں نال ناراضگی قائم کرنے والا جیڑا بندہ جس محفل وچ بیٹھا ہوئے، او دی وجہ تو اللہ پوری محفل وچوں کسے ایک بندے دی بھی دعا قبول نہیں کرتا۔ ہر نماز تے کہنے ہیں بارش کی دعا کرو، وہ بندے کئی بیٹھے دے دعا تاں ہی قبول نہیں ہوتی۔ میرے آقا نے فرمایا لیکن ہتھار والے ہو، آقا کریم دی اگلی گل سنو تے کلیجے ٹھنڈ پہ جائے گی۔ حضور فرماندے نے میرے امتیہ ناراضگی بن گئی، تو حق تے سی، غلطی تیرے رشتہ دار دی سی، تے جے او ظالم نہیں ہوندا تے تو او دے گھر چلا جا، اپنے نبی نال سودا کر، او دا دروازہ کھڑکا، جدوں باہر نکلے پکڑ کے سینے لا کے صلح کر لے۔ حضور فرماندے نے صلح تو کر لے تے جنت دی ضمانت میں محمد تینوں دے دے، میں تینوں جنت جان تو کوئی چیز روک نہیں سکتی۔ بات سمجھ آگئی؟ تو میلاد ادوں قبول ہوئے گا جدوں انہاں چیزاں تے عمل ہوئے گا۔ تو پورا علاقہ بلایا ہے، ایک رشتہ دار وہ دے نال ناراضگی سی تے وہ گھر بیٹھا ہے، تو انہوں نہیں بلایا، پاہمیں جو مرضی کر لے، تیری محفل دی صدارت غوث اعظم بھی آ کے کر لیں تے قبول نہیں ہوئے گا، کیونکہ قرآن کا رد کر رہے ہیں، قرآن کا انکار کر رہے ہیں، نبی دے طریقے کا انکار کر رہے ہیں۔ تو یہ وہ کھریاں باتاں سن جو میں تہاڈے سامنے رکھیاں نے۔ خدا رائنا تے عمل کرنا، خدا رائنا تے غور کرنا،
پتہ نہیں میں پھر آواں نہ آواں، لیکن میرے بھائیوں اتنی بات دس گئی ہیں۔ ایک شاعر نے ایک شعر لکھیا سی کہ جیڑا محفل نعت سجائے گا وہ سیدھا جنت جائے گا۔ اس شاعر دا اپنا تخیل ہے، نہ کسی آیت دا معنی ہے نہ کسی حدیث دا معنی ہے، ہاں ثواب ملتا ہے ضرور، لیکن شعر اگر انج پڑھو تے میرے نبی دا فرمان بن جاندہ ہے جیڑا ناراضگی مٹائے گا وہ سیدھا جنت جائے گا، یا انج پڑھ لو جیڑا ناراضگی مٹا کے میلاد منائے گا وہ سیدھا جنت جائے گا۔ تو جب تک تیرے دل وچ کھوٹ رہے گا، ناراضگی رہے گی، نفرت رہے گی، حسد رہے گا، بغض رہے گا، غیبت رہے گا، تو جو مرضی کر کچھ نہیں ہوئے گا۔ ہاں قرآن اور مصطفیٰ دی سنت دا بلب ایک باری اندر بال کے تے ویک پھر ویک کتنے چاڑنے ہوندے نے، پھر تنی دیکھا پکان کی نوبت نہیں تو ایک پانی دا پیالہ بھی پلا دیتا میلاد والا راضی ہو جائے گا۔ اللہ تعالیٰ اس محفل میں قبول فرمائے۔ میں کیونکہ سفر بہت لمبا ہے اور دوستان دی محبت دے باعث میں حاضر ہو گیا، ایسا پورا ایک گھنٹہ خطاب ہو گیا۔ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھیے، خدا عزت عطا فرمائے، دارین دیاں بہاراں عطا فرمائے۔ میں عام روایتی انداز تو ہٹ کے چند باتاں بیان کیتیاں نے، بستر تے راتی لیٹ کے انہاں نو سوچنا ضرور۔ میرے بھائیوں عمل کرو گے تو ایک دنیا ہی جنت بن جائے گی اور مصطفیٰ جنت بھی خود تہاڈا استقبال کریں گے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ مصطفیٰ جان رحمت لاکھوں سلام